الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. مختصر حمد و ثنا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود و سلام تو بعد، حضرات محترم معزز مہمان علماء کرام دی موجودگی دے اندر میرا واز کرنا کوئی مرادہ مناسب نہیں، لیکن اس کانفرنس دے روح رواں حضرت مولانا محمد سردار عابد حافظہ اللہ تعالی انہاں دا حکم دی تعمیر کردیاں ہویاں دو چار آیات اور ایک دو شعر عرض کر کے اپنی بات کو ختم کرانگا۔ اللہ کریم نے اپنے محبوب پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ، اس سب دی آواز آئے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے جو عزت، عظمت، شان، مقام، رفعت اور بلندی عطا فرمائی ہے، وہ شان اللہ نے اس کائنات اندر کسی اور نو نہیں عطا فرمائی۔ اللہ نے قرآن مجید دی اس آیت اندر اسی بات کا تذکرہ کر دیا ہویا ارشاد فرمایا، اللہ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ ذرا سارے بلند آواز نہ سبحان اللہ کہہ دیو تاکہ حضرت مولانا اسماعیل عتیق صاحب دے خطاب واسطے تیار ہو جاؤ۔ تو میں عرض کر رہا اللہ کریم نے میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام دیا عظمتاں اس قدر اللہ نے بلند فرمایا۔ حضرت امام ابن کثیر رحمت اللہ علیہ نقل فرما دینے کہ جس وقت اللہ نے پیارے نبی دے قلب اطہر تے اس آیت نزول فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے میرے پیغمبر میں تیرے ذکر نو بلند کر دیتا ہے، میں تیریاں عظمتاں تیریاں شاناں بلند کر دیتیاں نے۔ حضرت جبریل امین علیہ السلام پیارے نبی دے کول تشریف لے آئے اور آ کر کے رض کر دینے ان ربی وربک یقول کیف رفعت ذکرک۔ اللہ دے نبی جی اللہ پوچھ دینے کہ میں تواڈا ذکر کیویں بلند کراں، تواڈا ذکر کس انداز نال بلند کراں؟ تے میرے محبوب علیہ السلام نے فرمایا اللہ اعلم، اللہ ہی جانتا ہے کہ اللہ نے میرا ذکر کیویں بلند کرنا ہے۔ پھر حضرت جبریل پیارے نبی نو اللہ دا پیغام پہنچا دینے، فرما دینے سونیو اللہ فرما دینے اذا ذکرت ذکرت معی، اے میرے پیغمبر میں تیری شان ایویں بلند کیتی ہے، تیرے ذکر نو ایویں بلند کیتا ہے کہ کائنات اندر جتے جتے تے جدوں جدوں میں اللہ دا ذکر ہوئے گا نال سونیاں تیرا بھی ذکر ہوئے گا، جتے اللہ دی عظمت دے تذکرے ہونگے اوتے نال پیارے نبی دیاں بھی عظمتاں دے تذکرے ہونگے سبحان اللہ۔ پھر میں آخر اندر کہنا چاہنا کہ منو لئی نہ پھرو اینا شہران دے وچ او دل لگدا اے نبی جی دے پیران دے وچ۔ آج لوگ اپنے دل نو لان واسطے کوئی لاہور جا رہا، کوئی پاک پتن جا رہا، کوئی سہمن جا رہا، مگر میری محبت، میری عقیدت، میرا پیار کیا ہے؟ فرمایا کہ منو لئی نہ پھرو اینا شہران دے وچ او دل لگدا اے نبی جی دے پیران دے وچ، او دل کردا اے میں روزے
دے پاس ہواں اس جنت تو کدی نہ اداس ہواں او دل کردا اے او دل کردا اے میں روزے دے پاس ہواں اس جنت تو کدی نہ اداس ہواں تے لکھیا جاواں تے لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ او دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ اللہ کریم نے فرمایا ورفعنا لک ذکرک. جزاکم اللہ خیر.